باوجود کورونا چونکہ حالات تیر شوی دی یا کم اکنامک کرائسس دے پولیٹیکل کرائسس دے پاکستان دی انہوں دے ٹھول مقابلہ دے زکا کڑی دا چدا لوکل دی اور لوکل سڑی دے خودا تیخ دے بلا لار نیشتے چیابا کرا چاہی جازی بھی یا بکی دے سی دا ہوس ٹیک دلتا دے نوزد دے ٹھول سٹاف اپریشیئٹ کوم دے اونرز دے دیر خط دے کیس را گروت کئی اور سچی ماولی دے اسٹیٹ مینیجر ناستے تنویر میں ددائی دا پارا خام بخارے ایکسٹینشن دا پارا سپلین بھی روپے دا جانے گئے تاکہ وجہ دارا چھے زمن کار انویسٹر پسی ڈیلیٹ کول دی اور پدی پنڈال کے جکم زمن رون ناس دی ما پاکے دا خپل کیلی دا خپل علاقے روہ بھائی گان مولی دل ردی کر خانے لاس اخفی تاثر تاثر چھے کمپلین دا آئی تاثر پکاری چھے پو وقت باندے کر خانے تا کمپلین دا کوئی اور آگا کمپلین با دائی ریڈرسل گئی نو دائی با معیار بھی اور ستا سو بکات نہ کرو ہن کمنگ اڑو بھی تا آگا گدون سٹیٹ تے چو سم سو قدر تا نیر آگلی نا آگای ہوئے گدون کو ختم دیو دادا پاپی کلٹیویشن پا اگینس پاندے امریکن فانڈیڈ راگلے ہو ایک سو پرسنٹ مارا دو گوچی پا آگے واقعی کم سیاسی گندون ظلم زمنگ دی صوبی سرکڑے زمنگ دی زلی سرکڑے او ددیز دیا فیسیلیٹیز میں راشو وہ اللہ کڑ چی دے وغڑی رجی بھائی فیسیلیٹی میں راشو چچا ملائی بڑا آگئی لار وارتا زمنگ پر خلقو ملاو تھا جا اسٹیٹ دوبارہ ریہیبیلیٹیٹ شو انشاءاللہ دے پاکستان لونگے پا ویلنگ مانے کما بجدی دا آگا دا پیہون پا قدون کی شوا او انشاءاللہ منگ پا سولنائزیشن کے لئے دیاو چیارا منگ سنگا کارخانے دارو تا آزان بجدی دا سولن نور دے پا ویلنگ کی زمن خلاف دا ملتانا او دا حیدرآباد دو کامیان دیر دی او زمن گاو دا آگای لیٹیکیشن چلی گی بینی منگ سر پا دی وقت کیس بریس و میگاوات بجدی دا چیارا منگ کارخانے دارو تا ورکولا آگے کی ٹینڈر ہم شوئے خلق پکے بیڈم کرے تو چونکہ کورٹ لیٹیکیشن پکے رہا ہوں انہوں آگا پاتے شوئے پینڈنگ دیں ہمارے انہوں چکم اکنامک کرائسس دی یا خبا اللہ پا خل کی چکم انرجی کرائسس کی پا دنیا ٹولو کی نن نسوز ہے انہوں کی جنگ دے آگے جنگ امپیکٹ پا پوری دنیا را گلے دے آگے دا وجنا پا سپلائی اینڈ ڈیمانڈ کی فرق را گلے دے یوگی رہ لیے گرانی جوڑا شوئے دے مقابلہ پا ایفیشنٹ پلانٹ مانی کی گی اور پا سیونگ مانی کی گی جتاز اخبر انرجی کنزمشن کی سیونگ ہو گئی سولر شو ہائیڈو بجلی شوا بیا تدے نو نو کوئلہ رچے الٹرنیٹ انرجی سورس دے نو ماں اسیم خان تا ہوئی چی اس دا دری سیموٹو پلانٹونو چی دے ٹی خان تر آگلی دی سفائر فاطمہ اور چراٹ آگئی چی کم اخبر پلیننگ کئی نو پا آگئی کی بجلی کولا اور سولر انرجی پدری والوں مانی سے زمانگا کاسٹ آف پروڈکشن کم شدینا بغیر تک جن کیپیٹل کاسٹ پہ بھی واقعتا سولو واپسی لے پیجدائی پر نیم اچھ دینو میاش دی ورکین اور سولرز تا بلی گی پا دو کارو اس را سرا چھ ما سرا کم چارج دے نو داغی مطابق پر سو خبری ہو کما منگا دے وقت کے پتے خیبت پختر خواہ کے یو ہاتار انڈسٹر اسٹیٹ ہوں یو گدونو او بل ورپسی پی غورو دا زمانگا ٹولا اساسا وار او وو پکے سمال انڈسٹری اسٹیٹ ہو ستا سو دوا سرا او دا جناب عمران خان دا ویشن دا محمود خان وزیر اعلی خیبر پختونخوا پا ڈائریکشن ماندے مالا دا ڈائریکشن دا کڑی شوی دی وقت کی منگا دولس اکنامک زون سر دا اکنامک زون دے بارا منگ روان کڑی دی او پا بارا کی سلور دا سی زون دی چی آغا پا آیا علاقہ کی جسے پیدا کی گی اگا کرخانی بلے گی اور ٹوٹل پیدا اللہ پا کم ایکسپورٹ کی گی باقی کی پا کرکو کے ساتھ این جپسم سٹی پا مامندو کی ماربل منل سٹی مامند پا بھنیر کی ماربل این منل سٹی بھنیر اور گرینائٹ منل سٹی مانسیرا چی داگے فیزیبیلیٹی اخیری سٹیج کی را اور دا دوزیونو کی منگا یوزے کہ وہ پروڈکشن شروع شیئے مامندو کی بنے رافے سواگش دے شو اس پر پریکٹیکل کار شروع کی
ದಗರಂಗೆ ಕರಕ ಮುಂಗ ಅನ್ಬ್ರಂತಿವು ದಿಸ್ ಸರಸನ ಪದಿ ಸುಪಕಿ ಯೋದ ಚೈನಾ ತಾವನ್ ಸರ ಚಿಸ ಮುಂಗ ಸರ ಜಾಯಿಂಟ್ ವೆಂಚರ್ ದಿ ಚೈನೀಸ್ ಸಿಆರ್ ಬಿಸಿ ಕಂಪನಿ ರಷ್ಯಾ ಕೈ ಸ್ಪೆಷಲ್ ಎಕನಾಮಿಕ್ ಜೋನ್ ತಾಸ ಸರ ಪಲ್ಯಾಂಡ್ ಲಂಡಿಯ ದಕಿದಿ ಕಿ ಲಸ್ಕಾಲಾ ಟ್ಯಾಕ್ಸೇಷನ್ ಇನ್ಕಮ್ ಟ್ಯಾಕ್ಸ್ ನಿಷ್ಠ ಇಂಪೋರ್ಟ್ ಆಫ್ ಮಷಿನರಿ ಮಾರ್ಚ್ ಕಮ ಡ್ಯೂಟಿ ದ ಅಗನಿಷ್ಠ ಹತಾರ್ ಚಾರ್ ಸೋ ಚೋಬಿಸ್ ಎಕ್ಸ್ಟೆನ್ಷನ್ ಚಿಕಮ್ ದೇ ಅಗಾ ಸ್ಪೆಷಲ್ ಎಕನಾಮಿಕ್ ಜೋನ್ ದೇ ಉಸ್ ಮುಂಗ ಮಮನ್ ಎಸ್ ಎ ಸ್ಪೆಷಲ್ ಎಕನಾಮಿಕ್ ಜೋನ್ ಚಿದೆ ದ ಪ್ರಪೋಸಲ್ ಜೋ ಕಡೆ ದ ಫೆಡರಲ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ತಲೀಗು